الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وعلى آلہ وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما دو چار مرتبہ اونچی آواز نال اپنے آقا تے درود شریف پیش کرنا الصلاۃ والسلام کھل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا علیک وصحابک یا حبیب اللہ والفجر دا چہرہ والفجر دا چہرہ حسنین دے نانے دا والفجر دا چہرہ حسنین دے نانے دا جنہاں نے میرے آقا دا دیدار کیتا ہے انہوں نے مبارک ہوئے جنہاں نہیں کیتا اس امید تے کرو کہ اسی جیوندیاں اپنے نبی دا دیدار کرانگے انشاءاللہ تے اگر جیوندیاں نہ بھی نصیبہ جو یا تے حدیث شریف دس دیئے میرے آقا دی کہ قبر وچھتے نبی دا دیدار کرانگے پھر اٹھے سارے یہی بولا گے نا جو سرکار دے چہرے نو اللہ نے آکھیا والفجر دا چہرہ حسنین دے نانے دا پڑھو پڑھو آوے گا والفجر دا چہرہ والفجر دا چہرہ حسنین دے نانے دا سارے نبیاں تو اچھا رتبہ حسنین دا
سارے نبیاں تو حسنین دے نانے دا اللہ جدیاں اداواں دا قرآن بنا چھڈیا اللہ جدیاں اداواں دا قرآن بنا چھڈیا عرشاں تے وی چرچائے حسنین دے نانے دا عرشاں تے وی چرچا حسنین دے نانے دا والفجر دا چہرہ حسنین دے نانے زہرا دی توجہ زہرا دی زہرا دی آمد تے نبی اٹھ کے کھلو جانے اچھا بولو سبحان اللہ زہرا دی آمد تے نبی اٹھ کے کھلو جانے کنا سونا طریقہ ہے کنا سونا طریقہ ہے حسنین بولو بولو کنا سونا طریقہ حسنین دے نانے زہرا دے آمن تے نبی اٹھ کے کھلو جاندے نبی اٹھ کے کھلو جاندے کنا سونا طریقہ ہے حسنین دے نانے دا والفجر دا چہرہ حسنین دے خیرات میں دعا منگل لگا تسی آمین اچھی کہنا ہے خیرات یا سیدی یا رسول ہر کوئی منگتا ہے حسنین دے نانے دا ہر کوئی منگتا ہے میں بڑی دیر دا تو مول بھیجنا پیا اتنے کئی بزرگ میرے تشریف فرما نے تو کچھ میرے دوست جگہ دوسرا میرا علاقہ ہے اپنا علاقہ تو میں بڑا تھوڑا جہا چک چک کے تھوڑا گل کرنا تے اللہ تمہیں سلامت رکھے پڑھ سکتے ہو نا ہاتھ کھڑا کرو ہاں جنہوں اللہ نے اچھی بولن دی صلاحیت دی ہے ماشاءاللہ چکی رکھے کہ وہ خائیو ذرا ہاتھ تھلے نہ کریو ڈاکوان دے آکھے ہوتے چکی رکھ دے چاٹ گیر دے کول میرے آکھے 2 منٹ چکی رکھو خیر ہے ہن جنہاں ہاتھ چکیا نا ہاتھ کہاں چکایا وعدہ کر منگیا تے وعدہ کریے تے پھر وعدے تو پھریدا نہیں مل کے پڑھیے والفجر دا چہرہ خیرات ملے
ہر کوئی حسنین نانے کا ہر کوئی منگتا ہے پڑھیے ہر کوئی مننے پاوے نہ مننے ہر کوئی منگتا ہے حسنین دینا ہر کوئی حسنین دا کی شان آخری شعر ہے تو میں مغد پیش کرنے لگا دے کی شان کی شان بیان کرا آقا دے کرا دے گا کی شان بیان کرا آقا دے کرا دے گا جگ سارا ہی کھاندہ جگ سارا ہی کھاندہ حسنین دینا نیدہ جگ سارا ہی کھاندہ حسنین دینا نیدہ جگ سارا ہی کھاندہ حسنین دینا نیدہ ایک باری اونچا پڑھو جگ سارا ہی کھاندہ حسنین دینا نیدہ جگ سارا ہی جگ سارا ہی کھاندہ حمد و صلاۃ کے بعد عالی مقام بات بول احترام علماء کرام نعت خوانہ نشیدی بیان معزز حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ علماء دا میدان ضرور لیندہ جنہوں دے نام تمہیں واقف ہاں میں نیکی سمجھنا علماء دا نام لینا مگر ٹائم کوئی نہیں ٹائم کافی ہو گیا ہے سامعین ادران دی محفل پاک جناب محمد اکرم محمد یوسف محمد یونس اور غلام مرتضیٰ بھائیاں نے انہوں رفقاء نے انہوں سجایا ہے آج دی محفل کے اندر خصوصی خطاب اور شرکت اور دیدار پیر طریقت رہبر شریعت حضرت پیر سید افضال حسین شاہ صاحب زیب سجادہ آستانہ لیا چورا شریف آپ تشریف فرما دیں ایک کون خواجہ نور محمد چراہی رحمت اللہ علیہ نے جنہ دا مرید سید جماعت علی شاہ میں اگر شان بیان کرنا چاہوں شان اولیاء تے بولا تے میں انہ دی شان ضرور بیان کرا انہ دی شان فراور برائے جنہ دو اللہ اپنا کہہ چھکے انہ دی بڑی شان ہو دیئے آج دی اس محفل پاک دی اندر بڑے بڑے ناد خان قرآن حضرات حاضری لو آکے ٹر گئے نے انجی کر لے وچ وقفہ پہ گیا سی نماز دا تے تسی ایمانداری نہ دسیا سانوں کو فرق پیا ہے بولو تو صحیح مجمع نو پیا ہوئے بندے ودے ہی نے کڈے نہیں تے یہ ہے کہ جڑے بیچارے دیہڑی لا ہے سانا او لا کے دیتا ویسے وجہ میں اللہ مارا تھی ایک بار نہ دکھا دے گئے وہ خادم حسین خنچید آیا سی کہ نبی صاحب نے سانوں پیندا لائی رکھیا میں کی مطلب وہ نہیں نہ لکھائیں دے نہ لکھائیں دے میں پھر جدوں ویکھیا نماز پڑھن گئے تے نہ لکھا میں گل چول مار دیو تاں ہی تے مولوی خلاف بول دے نے
انج دے کام نہ کرو. اے میرے والد گرامی ایک شعر پڑھتے ہوتے سن بلکہ معروف نہ تھا شعر ہے. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں, آتے ہیں وہی جن کو تھوڑا جہا الٹ کر لیں تو گل انج بن جاتی ہے, جاتے ہیں وہی جن کو سرکار بھگاتے ہیں. گل سمجھ آ گئی جی میری کہ نہیں؟ اے میرے آقا دی محفل ہے, تیرا ولیمہ ہوئے, پتر دی شادی ہوئے, تو سدے تے کوئی آندا ہے, اونج تے نہیں نہ ہوندا. میرے نبی دی محفل جو ہوندا جنوں نبی سدے تے جنوں بلاوا نہ آئے وہ محفل میلاد چ نہیں ہوندا. میری ایک عادت ہے, میں جتھے بھی جاواں جڑے مجمع چ بھی ہوواں, میں جڑی خطبے چ ایت پڑھی ہے نا او دے ترجمے تو میں گفتگو شروع کرنا. اور میرا دعویٰ ہوتا ہے کہ جنہیں میرے ترجمے نو سن لیا انہیں پوری تقریر نو سمجھ لیا, کہ جنہیں میرے ترجمے نو نہ سنیا انہوں میری کسی گل دی سمجھ نہیں ہونی, کیونکہ ترجمے تو میں گفتگو کرنا. ایک بڑا الزام ہے ساڈے اوتے کہ سنیت مولوی شعر پڑھ کے ٹر جاندے نے, قرآن نہیں پڑھتے. انجی گل ہے نا, میں انشاءاللہ قرآن پڑھ کے دسن لگا. اللہ نے فرمایا کل اے محبوب تسی فرما دیو بفضل اللہ, جدو اللہ دا تواڈے تے فضل ہوئے, بابی رحمت ہی او دی رحمت ہوئے, فابی ذالک فلیفرحوا تسی خوشیاں کرو, ہوا خیر مما یجمعون او دے نالوں چنگا ہے جیڑا تسی جمع کردے ہو. توجہ فرماؤ, کہ میں لفظی ترجمہ اس وقت بیان کیتا ہے کہ اگر لفظی بیان کرا با محاورہ کرا تے ٹائم زیادہ لگے گا. لفظی ترجمہ میں اس واسطے بیان کیتا ہے کہ میں جلدی تقریر کرنا چاہنا. توجہ فرماؤ, اللہ نے فرمایا کل اے محبوب تسی فرما دیو بے فضل اللہ, جدوں تواڈے تے رب دا فضل ہوے, وابی رحمت ہی اللہ دی رحمت ہوے, فابی ذالک فلیفرحوا پھر تسی خوشیاں کرو, ہوا خیر مما یجمعون او دے نالوں چنگا ہے جڑا تسی جمع کر دیو. اللہ نے حکم دو فرمائے نے, ایک تے حکم ہے جدوں میرا فضل ہوے, دوجا ہے جدوں میری رحمت ہوے. دیکھنا ہے کہ فضل کی ہے تے رحمت کی ہے. مسلمانوں قرآن حدیث پڑھو, فضل بھی آمنہ دا نال ہے, رحمت بھی مدینے دا تاجدار ہے. فضل بھی مدینہ دا تاجدار ہے, رحمت بھی. اللہ دا قرآن پڑھو, اللہ نے فرمایا بندو حد چروا دیا, اللہ دی عدل فرما دیا, کلمہ پڑھنے والے اللہ نے فرمایا, اللہ فرماندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اللہ نے فرمایا میری محبوب رحمت للعالمین ہے. آگے رب نے فرمایا میرا فضل بھی مدینے دا تاجدار ہے. توجہ فرماؤ, اللہ فرماندا بندو حد مکھڑے والیا, انہاں کلمہ پڑھنے والے نال فرما قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون. تسی فرما دیو جدو میرا فضل ہوئے, جدو میری رحمت ہوئے, جدو میرا کرم ہوئے, وہ خوشیاں کرو. کی کرو اچھا بولو کی کرو. یا اللہ تو اپنے محبوب نہیں رہی تو افوانے پیا, تو نبی نو کہنا کل سونیا تسی فرما دیو. یا اللہ تو خود کہا رہی تو بے فضل اللہ ہے, بابی رحمت ہی میرا فضل ہو, بے رحمت ہو, بے خوشی کرو. اساں تے تامی کر دینی سی, تو میرے نبی دی رائی حضور پر آستہ کیوں گل کہنے پیا ڈائریکٹ آف. اللہ نے فرمایا میں تے کدی آکھیا ہی نہیں, میں کدی فرمایا ہی نہیں. میں فرمان تو پاکاں, زبان تو پاکاں, کنا تو پاکاں, ہتھاں تو پاکاں, پیراں تو پاکاں, جسامت تو پاکاں, قد تو پاکاں, قامت تو پاکاں, کھان تو پاکاں, پیمن تو پاکاں, بیٹھن تو پاکاں. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد دی شان والا فرمایا میں تے زبان تو پاکاں, میں تے کدی بولیا نہیں. یا نہ جدو تو فرمانا ہوئے تے پھر کی
سونے تو کہہ دے تیرا کہنا میرا کہنا ہے تسی فرما دے ہو تہاڈا فرمانا اچھا بولو سونے تسی فرما دے ہو تہاڈا فرمانا اللہ فرماندا میں تے کدی فرمایا ہی نہیں جدوں مینوں لوڑ پیندی ہے نا کہ میں قوم نوں کچھ فرماواں تے پھر میں اپنے نبی نال مخاطب ہونا آمنہ دے لال جی مولا فرمایا قل ان کنتم تحبون اللہ تسی فرما دے ہو فرمایا قل ان الصلاۃ و نسکی و محیایا تسی فرما دے ہو قل بفضل اللہ فبرحمتہ فبذلک فلیفرحوا اے تبھی رب نے فرمایا سونیا تسی فرما دے ہو کیوں وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی تہاڈا فرمانا میرا فرمانا ہے تہاڈا فرمانا اچھا بولو تہاڈا فرمانا میں 7-8 قرآن دیاں آیتاں پڑھیاں نے ہن تے شعر پڑھن دا حقدار ہے نا آندھے نے سنیاں دے مولوی شعر پڑھتے نے میں تہاڈی دعا نال صوبہ پنجاب چوں باہر صوبیاں وچ بھی تقریراں کرن جانا تے میں اوتھے جا کے اے جانا تے سنیاں دے مولوی شعر ضرور پڑھتے نے پر شعر آیا وغیرہ نتھو خیرہ دا نہیں پڑھتے شعر وہ پڑھتے نے جدوں ترجمہ قرآن وچ ہوے یا نبی دے فرمان وچ ہوے ہن میں گل کیتی ہے کہ سونیا تیرا بولنا رب دا بولنا ہے اے تے میں قرآن دی ایت پڑھی ہے توجہ نال سماعت فرماؤ پھر پڑھن لگا تے پھر میں ترجمہ کروں گا شعر وچ توجہ فرماؤ اللہ نے فرمایا ودو حضرت چربندی والذی ذل فضل تیرا بولنا میرا بولنا اللہ فرماتا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي تیرا بولنا میرا بولنا ہن میں شعر پڑھن لگا جڑا نعت کا پڑھدے نے او اندے رخ جدوں بولے تے اے پور وچوں بولدا رخ جدوں بولے تے پور وچوں بولدا شولا جدوں بولے تے تندور وچوں بولدا قصور وچوں بولدا چلوا موسیٰ پاک دا کوہ دور وچوں بولدا پر رب جدوں بولے تے حضور وچوں بولدا رب جدوں بولے تے حضور وچوں بولدا شولا جدوں بولے تے تندور وچوں بولدا فیض بابے بھلے دا قصور وچوں بولدا جلوہ موسیٰ پاک دا کوئے تور وچوں بولدا پر لوگ رب جدوں بولے تے حضور وچوں بولدا رب جدوں بولے تے حضور محبوب جدو بولتا ہے اپنے محبوب دے منہ بولتا ہے میری سرکار بولن تے رب بولتا ہے اچھا بول چھوٹو اور آج ملاد بنان والے خوشیاں کر دینے کیوں انہاں نو اللہ نے حکم دیتا ہے جدو میرا فضل ہوئے رحمت ہوئے سونے اپنی امت رو قائم کو جو فرماؤ رب نے ڈائریکٹ نہیں آکھیا نبی دی راہیں آکھیا اللہ نے فرمایا سونے تو بولے گا لوکاں نو پتہ لگے گا سونا نہیں بولدا رب بولدا پیا اللہ دا حکم آ گیا ہے حکم کی ہے جدو میرا فضل ہوئے جدو میری رحمت ہوئے وہ تو خوشیاں
خوشیاں کرو ادو خوشیاں کرو خوشی کرن دا طریقہ اے یہ جڑا برادران چراہی برادران نے کیتا ہے اللہ انہاں نوں سلامت رکھے اندر وڑ کے خوشی نہیں کیتی جاندی خوشی تے دیگاں پکا کے کیتی جاندی ہے جھنڈیاں لا کے کیتی جاندی ہے رولا پا کے کیتی جاندی ہے اوے مکاناں دی سجاوٹ دسدی ہے اج پنڈ وچ فلاں دے ویڑے تے خوشی ہے انہیں اپنے گھر نو سجایا ہے تلک والے اپنے ویڑے نو سجاندے نے توجہ فرماؤ اوے پارٹی بیس تے گل کراں پیپل پارٹی دا رہنما آ جائے پیپل پارٹی والے گلیاں سجا دیندے نے بازار سجا دیندے نے مسلم دی گل آوے تے مسلم دی کیے سجا چھڑدے نے اے تحریک انصاف والے دا کوئی آوے اپنی گلیاں سجا دیندے نے اساں کلمہ محمد دا پڑھیا اے اوے 11 ربیع الاول ہوے تے بھاویں 12 ربیع الاول ہوے بھاویں ربیع الاول تو بعد والا مہینہ ہوے اوے ساڈا تے کلاں دا ختم ہوے تے اسی ذکر مصطفیٰ کرنے ہاں ساڈا چالیہ ہوے اسی ذکر مصطفیٰ کرنے ہاں ساڈا 10واں ہوے اسی ذکر مصطفیٰ کرنے ہاں او ساڈا عرس ہوے بابے بھلے دا تے اسی ذکر مصطفیٰ کرنے ہاں عرس ہوے سید جماعت علی دا اسی ذکر مصطفیٰ کرنے ہاں اوے عرس ہوے خواجہ نور محمد چرائی دا تے اسی ذکر مصطفیٰ کرنے ہاں عرس ہوے حمدم صاحب رحمت اللہ علیہ دا اسی ذکر مصطفیٰ کرنے ہاں عرس ہوے مفتی محمد عبداللہ قصوری دا اسی ذکر مصطفیٰ کرنے ہاں اور سنیا ون مرنا ہوئے تاوی نبی دا ذکر کر دے نے جے جمنا ہوئے تے تاوی نبی دا ذکر کر دے ذکر مصطفیٰ کرنے ہاں اس واسطے خوشی منان دا حکم جڑا مومنا نورے اس واسطے اسی خوشی منانے ہاں توجہ فرماؤ ساڈا بڑ وڈیرا جدوں قبر وچ چلا جاندا ہے وہ بھی جا کے خوشی مناندا کیوں وہ مدینے دے تاجدار دی زیارت کردا ہے حضور دا دیدار کردا ہے وہ نویں خوشی ہوندی ہے اج اس ویڑے دے اندر نبی دا میلاد ہوندا پیا کئی وقت سی ایک پنڈ چ نبی دا میلاد ہوندا سی ہن تے گھر گھر نبی دا میلاد ہون لگ پیا توجہ فرماؤ اج میں میلاد پڑھنا پیا لوگ جھومدے نے پے سبحان اللہ دی گونج آندی ہے بھئی نعت خواں نبی دا میلاد پڑھے تے رونگٹے کھڑے ہو جاندے نے مولوی نبی دا میلاد پڑھن نبی دے پیدائش دی گل کرن تے مزہ آوندا ہے او کیسا مزہ ہوے گا جدوں دادا دی حجویری نبی دا میلاد پڑھدے ہون گے کیسا سما ہوے گا جدوں پیر سید جماعت علی پڑھدا ہوے گا وہ کیسا منظر ہوئے گا جدو بابا بھلے شاہ نبی دا چل میں تنوں مدینے لے چلا کیسا منظر ہوئے گا جدو ابو بکر پڑھ دے ہونگے عمر پڑھ دے ہونگے عثمان پڑھ دے ہونگے مولا علی پڑھ دے ہونگے نبی دی آمد دا تذکرہ میں ہی نہیں کردا پیا تسی نہیں کردے پے مولوی ادیب سکالر دانشور اے تمام نہیں بلکہ نبی دے میلاد دا تذکرہ تے رب نے ادوں کیتا جدوں کوئی شے نہیں سی ادوں بھی رب نے میلاد دا تذکرہ کیتا ادوں بھی رب نے میلاد دا تذکرہ کیتا توجہ فرماؤ میرے تے تیرے کریم آقا سید الانبیاء امام الانبیاء نبیوں دے شہنشاہ دا میلاد ہوندا رہیا ہے ہوندا پیا ہے ہوندا رہے گا اوے منن والے بھی دنیا چھڈ جے تے جنہاں نہیں منیاں بھی دنیا چھڈ کے پر جڑے من کے دنیا چھڈ کے گئے نے انہاں اگے دنیا وسا نہیں ہے جڑے منکر ہو کے گئے نے انہاں اگلی برباد کر رہی ہے توجہ فرماؤ اج ایتھے میلاد ہوندا پیا ایک ویلا سی لاہور وچ میلاد ہوندا سی چل میں تینوں 11ویں والے پیر دا مہینہ ربیع الثانی وڈی 11ویں والا مہینہ گل سناواں اے 11ویں والے پیر نے
منایا سرکار غوث پاک نے نبی دا میلاد منایا حضور تشریف لے آئے خواب وچ دیدار کرایا فرمایا عبد القادر جی یا رسول اللہ فرمایا تو میری 12ویں منائی ہے میں تیری 11ویں مناواں گا تو میری 12ویں دیا تمہاں پائیاں نے میں تیری 11ویں دی تم پا دیا گا میرا کلمہ پڑھن والی امت تیری 11ویں دیا کھیرا منڈے گی تو 12 ربیع الاول منائی ہے میری امت تیری 11ویں منا دی رہے گی میرے آقا نے دیدار کرایا توجہ فرماؤ آج تھے میلاد ہوندہ پیا ایک قبیلہ سی جدو میلاد اوے شیخ عبد القادر جیلانی نے بوئے دی ہویا اوے پیرہ نے پیر دا پینڈے اوے بنیارہ والے و مبارکباد دے مستحق ہو تانے پینڈ چ نبی دا میلاد ہوندہ پیا ایک قبیلہ سی جدو غوث پاک دے پینڈ وچ نبی دا میلاد ہے ایک چودھری دے بیڑے وچ میلاد ہے ایک رئیس دے بیڑے وچ میلاد ہے چاکیں ہو گئی بینر لگ گئے اشتہار چھپ گئے حضرات اعلان سنو جویں تھے بینر لگائے پیر سید افضل حسین شاہ صاحب دا بیان ہے تے بھائیاں دے گھر پروگرام ہے اے جو تھے اعلان ہویا بینر لگے لوگوں میلاد ہوے گا 12ویں والے دا وچ خطاب ہوے گا 11ویں والے دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت میلاد مصطفیٰ جویں اتھے میلاد ہوندہ نا پہ توجہ فرماؤ میں گل مکان لگا میرے ول ویکھو گواچی گاں طرح پاسے وندے ہو میرے ول ویکھو اللہ تانوں سلامت رکھے میرے ول ویکھو میں نبی دی گل سنانا پیا توجہ فرماؤ میں گل سنان لگا جتھے نبی دا میلاد ہوے نا او جگہ برکتاں والی ہو جاندی ہے او رحمتاں اور جڑے نبی دے میلاد منان نا اودوں تک انہاں نوں موت نہیں ہوندی جدوں تک نبی دی زیارت نہ کر لیا میرا نبی لنگر نہیں ویندا کمک میں نہیں ویندا میرا نبی خرچ نہیں ویکھدا میرا نبی جے ویکھے توجہ ہے میرا نبی جے ویکھے تے روپیے دے چنے ہی ویکھ لیندا ہیلو نعرہ تکبیر نعرہ رسالت ماشاءاللہ لنگر بڑھایا چوکے جڑا نعرہ مارو لنگر بڑھائے ماشاءاللہ نعرہ اعلان ہو گیا حضرات اعلان سنو میلاد ہوئے گا نبی پاک دا وچ خطاب ہوئے گا غوث پاک دا میلاد ہوئے گا 12ویں والے دا خطاب ہوئے گا 11ویں والے دا شیخ عبد القادر جیلانی حسنی حسینی شدادہ سیدنا عبد القادر جیلانی آپ دا خطاب میلاد النبی صلی اللہ علیہ وسلم سے اندر آپ دا خطاب میرے تیرے کریم آقا امام الانبیاء نبی دے شہنشاہ محمد کریم صلی اللہ علیہ وسلم آپ دا میلاد النبی اعلان ہو گیا حضرات اعلان سناؤ غوث پاک دا خطاب ہے شیخ عبد القادر جیلانی نے خطاب شروع کر دیتا میرے تیرے کریم آقا دا میلاد پڑھنا شروع کیتا ادھر بڑیری دی مائی سودا لین واسطے آئی توجہ فرماؤ سودا لین واسطے آئی تیرے تے میرے کریم آقا سید الانبیاء امام الانبیاء نبی علیہ شہنشاہ محمد کریم دی غلامہ کلمہ پڑھن والی مائی او سیڑے دے کولوں دی لنگی جتھے نبی دا میلاد ہوندا پیا جتھے نبی دا میلاد ہوندا پیا اس ویڑے دے کولوں دی لنگی مائی دے دل وچ خیال آیا میں 2 گھڑیاں نبی دے میلاد وچ بیٹھ لواں منڈے مائی نوں ڈک دے اماں اندر بندیاں دی محفل ہے بیبیاں دی محفل نہیں مائی ہاتھ جوڑ دیے میرے پترو میرے چکے ول ویکھو میں وڈیری ہاں 2 گھڑیاں مینوں محفل
ملاد وچ بیلن دیو منڈے ڈکدے نے اماں اندر بیبیاں دی محفل نہیں اندر بندیاں دی محفل ہے مائی رون لگ پئی اکھاں وچ آنسو آ گئے مائی روندی روندی اپنے گھر چلی گئی گھر جا کے روندی ہے پئی مائی دی بیٹی اپنی ماں نو جھپا مار دیے آندی اماں سودا لین گئی سے روتی آئی ہے کی وجہ ہے کیوں رونی ہے پئی مائی آندی ہے دھیے کی پوچھنی ہے اج میں بغداد شہر وچ گئی تے بلاد ہوندا سی پیا رئیس دے ویڑے وچ چودھری دے مکان وچ نبی دا میلاد سی تے پیراں دا پیر نبی دے میلاد نو پڑھن والا سی میرے دل وچ خیال آیا میں نبی دے میلاد وچ 2 گھڑیاں بیٹھ جاواں پر میرے پترا مینوں اندر نہیں جان دتا میرے بچیاں مینوں اندر نہیں جان دتا ہائے میں کتنی بد نصیب ہاں کتنی بدبخت ہاں نبی دے میلاد وچ مینوں بیٹھن نہیں دتا بیٹی محبت مصطفیٰ رکھن والی سی اپنی ماں نو جفا مار کے آندی ہے اماں رونا کی ہویا کہ میرے ویراں تینوں اندر نہیں جان دیتا کی ہویا کہ میرے پترا تینوں اندر نہیں جان دیتا اماں رونا مسلح بشا پانی دا گلاس رکھ میں نبی دا میلاد سنائی جاتی ہاں تو سنی جا میں ملا سنانیاں تو سنی جا میں ملا سنانیاں تو سنی جا بات کر مدینے کی ہاں بات کر مدینے کی بات کر مدینے کی عربی نگینے کی بات کر مدینے میں علیہ دیئے مینوں نبی دا میلاد نہیں سن دیتا بیٹیاں دی اماں رونا میں سنانی ہاں تو سن توجہ فرماؤ بیٹی سنان والی مائی سنن والی بیٹیاں دی اماں سن میلاد لوکاں دے بچے روندے پیدا ہوندے نے ساڈا نبی ہسدا آیا ہے اچھا بولو مل کے آنکھو سبحان اللہ مائی آندی ہے سبحان اللہ بیٹی آندی اماں لوکاں دے بچے پلیت پیدا ہوندے نے ساڈا نبی پاک آیا ہے مائی آندی ہے سبحان اللہ بیٹی آئی ہے سرما پیا ہویا ہے تے چودھری رات چلنا نو بہت چمک دے پیا اماں لوکاں دے بچے دنیا تے پیدا ہون انہاں نوں پتہ کو نہیں ہوندا کرنا کی ہے میرے نبی نے تے پیدا ہوندیاں سر سجدے رکھیا اللہ نو سجدہ کیتا مائی علی سبحان اللہ بھائی سبحان اللہ جاندی ہے اماں دی آنکھاں چ پھر آنسو بیٹی آندی اماں ملا سنی ہن کے رونی ہے بھائی آندی ہے پتر ایک خیال نے روایا ہے ایک خیال نے تڑپایا ہے اماں کیڑا خیال پترا میں سنیا ہے جتھے نبی دا میلاد ہوے اوتھے نبی تشریف لے آوندا ہے تے مائی دی دھی آندی اماں اے تے چاہ کرن والی گل ہے نبی بھی یاد ہے حضور دی زیارت ہو جائے تینوں اور کی چاہیے مائی آندی ہے دھی میں کٹولیاں میرا تے مکان اس قابل نہیں میرا تے بیڑا ہی اس قابل نہیں میرا نبی عرش معلا تے جان والا میرا نبی جنت دی سیر کرنے والا اللہ دی زیارت کرنے والا میرا نبی پاک قدمہ والا عرش معلا جدے پیرا نو چمن او نبی پتہ نہیں میرے والا آوے کنا میں دے اپنے مکان نو رونیا ایتھے سلطان باہو دا شیر پڑھنا حضرت سلطان باہو بول اٹھے مائیا دیئے میں کوچی میرا دل پر سونا
سبحان اللہ سبحان اللہ میں سیدی یا رسول اللہ سونے میں کو جی میرا دل پر سونا میں کو جی میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں حسنو بیڑے میرے آندا ناری تے میں لکھ وسیلے رسول اللہ یا زندہ باد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری پیر طریقت رہبر شریعت پیر سید افضال حسین گیلانی شاہ صاحب پیر سید افضال حسین گیلانی شاہ صاحب بھائیوں چلو بھائیوں سارے دوستوں کو یہ اپنی جگہ پہ تشریف رکھو جناب پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید حضرت امام الانبیاء دے نواسے سیدنا عبدالقادر جیلانی اصلی حسینی بیان کر دینے پہ وہ دربائی اپنے گھر وچ بیٹھ کے روندی ہے بھئی آندھی ہے مینوں غوث پاک دے منہوں میلاد نہیں سنن دتا میں اپنے مکان ول وینی ہاں پتہ نہیں میرا نبی میرے ول آوے کہ نہ آندھی ہے میں کو جی میرا دل پر سونا لکھ وسیلے سونی دینا گڑ پلے میں کی کری یار منا
इमाम लंबिया नबियों दा शहंशाह हजूर इमाम लंबिया दे नवासे उधर मिलाद पढ़दे ने पे जिवें हजरत पीर तरीक़त रहबर शरीयत पीर सैयद मोहम्मद अफलाल हुसैन शाह साहब ने बयान करना है ए जो हजरत गौस पाक उस बंदे दे बेड़े विच नबी दा मिलाद पढ़दे ने पे वडेरी दी माई अपने बेड़े विच बैठी है गौस पाक ने मिलाद पढ़ना छड़ दिता दौड़ लाई मुरीदा पकड़िया दूर हुण मजा आउण लगा छड़ के टुर चले हो हुण मजा आउण लगा सरूर आउण लगा सी छोड़ के चले दे अब्दुल कादर जिलानी रजी अल्लाह तआला ने फरमाया ओए लोगो मेरे मगर मगर याद असी इत्थे मिलाद मनाई बैठे आ साडे पिंड विच साडी बस्ती विच साडे मोहल्ले विच एक बेड़ा ऐसा है जिथे मिलाद वाला आ गया ते हजूर तशरीफ सुना है या हर आशिक के घर तशरीफ लाते हैं मेरे घर में भी हो जाए चरागा या रसूल अल्लाह सामईन हज़रात एक खुशी वाला बेड़ा दसदा है लंगर पक्या होवे झंडियां लगियां होण इश्तिहार छपे होण ते पिंड दसदे ने ए पिंड ने क्यों सजाए ने घर इन्हां ते फजल होया ते अल्लाह दी रहमत होई है इस वास्ते बेड़ा सजाया है मोहतरम हज़रात उस माई दे बेड़े विच गौस पाक रज़ी अल्लाह तआला दौड़ के माई दे बेड़े च पहुंचे माई दे मकान नु चुमिया वेड़ा चुमदे ने सेन चुम माई हाथ जोड़दी पीरां दे पीर शेख अब्दुल कादर हजूर साडे बेड़े नु हजरत गौस पाक ने फरमाया मां तेरे बेड़े नु नहीं चुमदा मैं ते उन्हां थावां नु चुमना जिथे मेरे नबी दे कदम लग गए ने दे कदम लग गए ने मोहतरम हज़रात मिलाद मनाउण वाला उदों तक जांदा नहीं जदों तक उन्होंने दीदार ना हो जाए ते हजूर लंगर नहीं वेंदे हजूर झंडियां नहीं वेंदे हजूर नहीं वेंदे पीरां नूं नजराना किन्ना दित्ता हजूर नहीं वेंदे कि इहने किन्ना खर्चना हजूर वेंदे ने दा कलबी तलक भी मेरे नाल है कि नहीं एदा कलबी राबता भी मेरे देगा पक्कियां होण राबता मदीने वाले नाल ना होवे उन्हां देगा दा की फायदा है ओ लंगर ओ जिहदे वाली तवज्जो नबी दी हो जाए और नबी वेखण दे आवे ते रुपये दे चने वेख लैंदा है मेरा नबी ओनू दीदार करा छड़दा है एक पंजाबी दा शेर है जिहदे सारा कुछ ही है आंदा है ना मुखड़ा ना मुखड़े दा दिल वेखदे सुभान अल्लाह कहो ना मेरे नबी दी शान पता की है ना मुखड़ा ना मुखड़े दा दिल वेखदे कमली वाले जे वेखण दे बोलो बोलो वेखण दे दिल वेखदे एदा दिल भी मेरे वाला है कि नहीं अल्लाह दी बारगाह च दुआ है अल्लाह मेरी तेरी हाज़री कबूल फरमाए अमा अलैया